نوری ملائکہ دے امام نو میرے آقا کہندے نے تیری کوئی ٹینشن ہے تے میرے نال بیان کر. میرے آقا فرماندے نے پتہ ہی جدوں ابراہیم نو اگ وچ سٹیا جا رہا سی تے تو حضرت ابراہیم دے کول آیا سے آندا سے میری کوئی مدد کی ضرورت ہے تے میں حاضر ہاں. وہ میرا دادا سیگا. نبی پاک فرماندے نے وہ میرے دادا یم جے حضرت ابراہیم خلیل اللہ دے کول تو آیا سے او تو سوال کیتا سی اگر میری مدد دی ضرورت ہے وے تے میں انہاں واسطے اگ نو پلٹا کے انہاں جناب انہاں دی بستی دے وچ اگ نو پلٹا کے سٹ دینا. لیکن حضرت ابراہیم نے آکھیا جدے واسطے اگ دے وچ سٹیا جا رہا وا او مینوں جاندا وی ہے او میرے حال تو واقف ہے. او جبریل اج تیرا بدلہ دین واسطے میں تیرے کولوں سوال کرنا اگر تیری کوئی حاجت ہے وے میرے سامنے بیان کر میں اللہ دی بارگاہ وچ جاواں گا تیرا سوال کراں گا. حضرت جبریل نے ہاتھ جوڑ کے ایک عرض کیتی ہے وہ اپنے ایمان تے اور اپنی قسمت تے تناز کر. جبریل نے کی منگیا ہے عرض کیتی مازاغ دیاں اکھاں والیا جدوں رب دے نال تہاڈی ملاقات ہوے اللہ دے انوار و تجلیات وچ تساں غوطہ زن ہو جاؤ. سونیا اکو میری حاجت وے اللہ دی بارگاہ دے وچ اے کوئی دعا کرے آجے میری عرضی پوری کروا دے آجے. اگر قیامت دا دن ہووے قیامت دا دہاڑا ہووے جدوں پل صراط تو تہاڈی امت گزرن لگے میں جبریل چاہنا وا او پر میرے کول میں پل صراط وچھا دے وا تہاڈے امتی میرے اتوں دی گزر کے چلے جان میں اپنے پر وچھاونا چاہنا. حضرت جبریل نے منگیا تے کی منگیا ہے امت مصطفیٰ دی خیر خائی دا سوال کیتا. حضرت محمد مصطفیٰ تیرے تے میرے لجپال آقا جدوں رب دی بارگاہ چ چلے گئے ساریاں گلاں کیتیاں میرے آقا کریم نے جبریل دی او حاجت آ کے واپس بیان کیتی. میرے آقا نے جبریل نو دسیا فرمایا جبریل قیامت دا دہاڑا ہوے گا جدوں میرے غلاماں دے پل صراط تو گزرن دی واری آوے گی ادھر اللہ تینوں آواز دے گا جبریل اپنے پر وچھا دے تیر تاکہ مصطفیٰ دے غلام اتوں دی گزر جان. اسا تائیں کہنے گناہگار جو محشر میں فریاد کریں گے گناہگار جو محشر میں فریاد کریں گے. آیا ہوں میں آیا ہوں سرکار کہیں گے آیا ہوں میں آیا ہوں سرکار کہیں گے. سارے سجدے میں ہوگا اور کھل جائے گی زلفیں امت کی وہ بخشش کا اصرار کریں گے امت کی وہ بخشش کا اصرار. میرے آقا فرماندے نے جدو اگے میں چلا گیا رف رف سواری آ گئی. امام الانبیاء فرماندے نے اور رف رف سواری تے میں سوار ہو گیا. اگے کڑیاں بھی کوئی نہیں اگے زمانہ بھی کوئی نہیں اگے لامکان دا وہ سفر جاری و ساری ہو گیا. کملی والے فرماندے نے تنہائی دے اندر جدو میں سوچیا میرا دل تھوڑا جہا گھبرایا. تنہائی دا عالم میں فرمایا اسے وقت مینوں ابو بکر صدیق دی آواز وچوں آواز آندی ہے. آواز کی آندی ہے کفیا محمد ان ربک یصلی محمد ٹھہر جاؤ تہاڈا رب صلات پیا پڑھدا ہے. فرمایا لہجہ ابو بکر صدیق ہے. جدوں ابو بکر صدیق دی میں آواز سنی کملی والے فرماندے نے فرمایا جدوں آواز سنی میرے دل نو سکون آ گیا. اس تو تھوڑی دیر بعد آواز آندی ہے ادنو یا محمد ادنو یا احمد محمد اگے آ جاؤ اللہ تہاڈا انتظار فرما رہے ہیں. اللہ نال ملاقات ہو گئی. اللہ نال کی ہو گئی